تیری دنیا مٹائی کھلیوں سی تے ایہو جئی سنت نو جڑے ودے زندہ کریں دے سن تانے چھل کے مخالفتاں چھل کے مارا کھا کے قطع تعلقات کر کے اپنے نو بیگانہ بنا کے اپنے عزیزاں نو دشمن بنا کے اپنے سر دے اتے کھلے کو کی پکائیں دے سن کہے نو بھاسن نہیں انہیں نہ بھاسن جیویں تو با سن جی پردیسی بندہ پردیس کہے نو نہیں بھاگا انہوں بھی ٹردے ودے سن تے لوگ اشارے کر کے آکسن او بے ایمان پہ بہندہ او وہاں